السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لعمرك إنهم لفي سكرتهم يعمهون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروقار اجتماع اور اے پاکیزہ محفل جس دے اندر تسی حضرات بڑی محبت اور بڑے ذوق نال تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو ساڈی ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ برادر محترم، جماعت دے بہترین خطیب حضرت مولانا محمد فاروق آسم حفظہ اللہ اور انہ دے رفقاء، احباب جماعت، اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین،
اللہ سب دیاں محنتاں محبتاں اپنے دربار چ قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ دنیا دے اندر آواز ٹھیک رہن دو، پہلا جتھے سی اوتھے رہن دو، ایکو بیس بند کر کے سادہ ذرا چلا دو، اے بھاری بھاری آواز ختم کر۔ دنیا دے اندر کوئی آدمی اپنا مذہب، عقیدہ، نظریہ اور سوچ بدلن واسطے تیار نہیں ہوندا۔ دو وجوہات دی بنا تے کوئی بندہ اپنا عقیدہ، اپنا مذہب تبدیل کردا ہے، یا مال، دولت، عہدہ اور اقتدار دے لالچ اندر آ کے بندہ اپنا مذہب اور اپنا عقیدہ تبدیل کر لیندا ہے۔ اگر کوئی بندہ مال و دولت دے لالچ، اقتدار اور عہدے دے لالچ اندر اپنا عقیدہ اور اپنا مسلک تبدیل کرے تو شاید دنیا دے اندر اس تو بڑا بدبخت اور بد نصیب کوئی نہیں۔ یا دوسری وجہ کہ بندہ اپنا عقیدہ تبدیل کردا ہے، سمجھدا ہے کہ میرا مخالف جو مینوں دعوت دے رہے ہے اور جو میری سوچ اور میرا مذہب ہے انہوں ویندا ہے، پرکھدا ہے، تحقیق کردا ہے، اور تحقیق دے بعد اس نتیجے تے پہنچدا ہے کہ جو کچھ اے مینوں دعوت دے رہے ہے او اللہ اور اس دے رسول دا فرمان برحق کے تحقیق کر لیندا ہے، اور پھر سابقہ اپنی سوچ اور عقیدہ بدل کے حق نو قبول کر لیندا ہے۔ اے دے نالوں بڑا خوش نصیب کائنات اندر کوئی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہم السلام نو دلائل، براہین، معجزات ایسے عطا فرمائے کہ قوماں ویکھ کے تے اس نتیجے تے پہنچن کہ جو کچھ اے سانو دکھا رہے نے اے کسے عام بندے دے وس دی گل نہیں، اوہی بندہ دکھا سکتا ہے جدے نال اللہ دی مدد شامل حال ہوئے۔ جتنے اللہ دے پیارے تشریف لے آئے نے، سب تو پہلا قوماں دا اعتراض، آبجیکشن کہ کیڑی شے نے تانوں نبی بنا دیتا ہے، ساڈے ہتھاں چ جمے پلے ہو، اسی بھی شادیاں کیتیاں نے، تساں بھی کیتیاں نے، اولاداں ساڈیاں بھی نے، اولاداں تہاڈیاں بھی نے، رشتہ داریاں ساڈیاں بھی نے، رشتہ داریاں تہاڈیاں بھی نے، کیڑی شے نے تانوں نبی بنا دیتا ہے؟ ہن اللہ دے نبیاں نے جیڑا جواب دیتا ہے، ذرا قرآن دے الفاظ تے غور کریا جے۔ اللہ ذوالجلال فرماندے نے قالت لہم رسلہم، ہولی ذرا آکھیا جے، تھوڑا جا ہور ہولی، گجراں والے بیک گیئر تے خیر نہ چلن لگ پے۔ ہاں، قالت لہم رسلہم، ماشاءاللہ علماء کرام دی جماعت، مولانا امانت الرحمن عثمانی صاحب، حضرت مولانا علامہ نصر اللہ خان مظفر حفظہ اللہ دس رہے سن، پچھلے دنوں انہاں دے برادر محترم وفات پا گئے نے، انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو صبر جمیل عطا فرمائے اور انہاں نو کروٹ کروٹ
جنت دیاں بہاراں نصیب فرمائے۔ علامہ صاحب مولانا قاری محمود آسم ساری دنیا ماشاءاللہ جان دی، دسن دی لوڑ نہیں۔ قاری محمود آسم صاحب حفظہ اللہ ساری جماعت دے بڑے پیارے خطیب بھی نے اور مقرر بھی نے۔ اگے حضرت مولانا عرفان محمدی صاحب، قاری عبد النور صاحب، اے خواجہ عبد القیوم دی نشانی، اللہ انہوں سلامت رکھے۔ بڑا عظیم انسان سی، اللہ انہاں تے اپنیاں رحمتاں دا نزول فرمائے۔ اور ساڈے بھائی محترم مرزا عمیر صاحب، مرزا زید صاحب، انہاں دی والدہ محترمہ واسطے دعا فرمانا، اللہ انہاں نو صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ مولانا فاروق آسم صاحب نے محترم خواجہ صاحب دے بعد اللہ دی توفیق نال اپنے دوستاں نال ساتھیاں نال اس مسجد دی انتظامیہ نال مل کے اللہ دے اس گھر نو بڑے پیار بڑے محبت دے نال الحمدللہ تسی دیکھ رہے ہو کتنا بڑا کتاب و سنت دا اللہ نے مرکز بنا دیتا ہے۔ اللہ انہوں سدا آباد رکھے، اے دے بانیان جو دنیا تو چلے گیا نے اللہ انہاں دیاں قبراں نو منور فرمائے اور اپنے اس گھر نو انہاں واسطے بہترین صدقہ جاریہ بنا دے۔ میرے بھائیو توجہ میرے وار رکھو، میں انشاءاللہ بڑے اختصار نہ چند باتاں کہہ کے اجازت چاہاں گا۔ اللہ ذوالجلال دے نبیہ نے جیڑا جواب دیتا ہے ذرا قرآن دے الفاظ نوٹ فرما لو۔ اللہ ذوالجلال فرمان دے نے قالت لہم رسولہم انہن الا بشر مثلکم ولکن اللہ یمن علی من یشاء من عبادہ وما کان لنا ان نأتیکم بسلطان الا بإذن اللہ۔ اللہ دے نبی جواب دے رہے ہیں کوئی شک نہیں اے دے اندر جو تسی کہہ رہے ہو گل تے حقیقت انجی ہے۔ ولیکن اللہ یمن علی من یشاء من عبادہ، لیکن اللہ اپنے بندیاں چوں جنوں چاندے نے نبوت واسطے چن لیندے نے۔ سبحان اللہ، اللہ جنوں چاندے نے نبوت واسطے چن لیندے نے، تے جنوں اللہ نبوت واسطے چن لین او پھر عام انسان نہیں رہ جاندا، او قدم قدم تے اللہ دی نگرانی وچ آ جاندا، قدم قدم تے اللہ ذوالجلال دی راہنمائی وچ آ جاندا ہے۔ ہن رب العالمین کیویں چن لیندے نے؟ قرآن دا ایک ہور مقام ذرا سماعت فرما لو۔ اللہ ذوالجلال دے پیارے نبی جناب موسیٰ علیہ السلام رات دے اندھیرے اندر آپ تشریف لے جا رہے ہیں تے اپنی اہلیہ محترمہ نو بٹھایا، فرمایا تسی ذرا ایتھے ٹھہرو، میں پتہ کر کے آواں سامنے روشنی شعلہ نظر آ رہا ہے، میں پتہ کراں اگ مل جاتے لے آ کے سیکھ لیں گے، سردی بڑی ہے، اگ نہ ملی کو بندہ بشر مل گیا تے چلو او دے کولو رہنمائی لے لیں گے، تسلی راہ دی کر لیں گے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے نقشہ کھچے ہے ازرا نارن ازرا نارن فقال لأہلہم کثوا انی آنست نارا لعلی آتیکم منہا بقبض او اجد علی النار ہدی فلما نودی یا موسیٰ انی انا ربک فاخلع علیک انک بالواد المقدس طوی وانا
اخترتک فاستمع لما جناب موسیٰ تشریف لے جا رہے ہیں اس روشنی اس شولے دی طرف جا رہے ہیں قریب پہنچے نا اچانک آواز ہوندی ہے یا موسیٰ انی انا ربک موسیٰ میں تواڈا رب بول رہا ہوں تے انج کرو فاخلعن علیک پیارے جتی ذرا پیچھے اتار کے آؤ انکا بالواد المقدس طویٰ یہ جگہ بڑی پاکیزہ تے بڑی مقدس ہے ہن اگلی گل کی ہے وَأَنَا اخْتَرْتُکَ وَأَنَا اخْتَرْتُکَ سونےو میں توانو نبوت واسطے چون لے آئے میں توانو نبوت واسطے چون لے آئے گجرہ والیو ہن اندازہ کرو ہاں لین اگ گئے نے میل رب گئے لین اگ گئے نے میل رب گیا لین اگ گئے نے لب نبوت گئی ہے لین اگ گئے نے میل پگ گئی ہے تے او بھی نبوت دی سبحان اللہ انج رب العالمین اور اوتھے کی آکھیا اللہ دے نبی فرماندے نے گل ایوے جو آندے ہو حقیقت انجی ہے تسی بھی کھاندے پیندے ہو اسی بھی کھانے پینے ولیکن اللہ یمن علی من یشاء من عبادہ اللہ جنوں چاندے نے نبوت واسطے چون لیندے نے ہن جنہاں نو اللہ نبوت واسطے چون لیندے نے ایک گل اور ذہن چ رکھو مسلک اہل حدیث ہے کہ انبیاء دے معجزات برحق نے تے ولیاں دی کرامات بھی اولی اولی بول دے تو اڈے کو گڑبڑ لگن لگ بھئی ہے ولیاں دی کرامات بھی انبیاء دے معجزات برحق نے ولیاں دی کرامات بھی برحق نے جیڑا انبیاء دے معجزات اندر شک کردہ ہے انہوں اپنے ایمان دی فکر کرنی چاہی دیئے جیڑا اولیاء دی کرامات اندر شک کردہ ہے انہوں بھی اپنے ایمان دی فکر کرنی چاہی دیئے اور آؤ ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرما لو اللہ جلال دی ایک بڑی پیاری تے اللہ دی ولیہ تے اللہ دی بندی قرآن نے او دا تذکرہ انج کیتا ہے اللہ ذوالجلال فرمان دے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا سیدہ مریم الگ تھلگ تشریف فرمانے تے اللہ ذوالجلال دا بھیجیا فرشتہ انسانی شکل دے اندر آیا تے سیدہ مریم دے سامنے آیا تے سیدہ پریشان ہو گئی فرماندیا نے پاویں بڑا ہی نیک ہوئیں گا متقی ہوئیں گا پر کڈا بھی چنگا انج کلیا تینوں میرے سامنے نہیں سی آنا چاہیے ایک مسئلہ اور بھی نوٹ فرما لو میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک مسئلہ سمجھایا نبی پاک نے امت دی تربیت فرمائی ہے آپ فرماندے نے کوئی غیر محرم عورت تے غیر محرم مرد اے دونوں الگ کلے نہ ہون انہاں وچ تیسرا شیطان ہوندا اے نبی پاک نے فرمایا ایتھے کی آندے او لو جی ایڈی بھی کادی آخر آ گئی ہے ایڈی بھی کادی اگ لگی ہے تیری میری گل غلط ہو سکتی ہے میرے پیغمبر دی گل حکمت تو خالی ہو سکتی
او نہیں حکمت. اور خود نبی پاک رات دا ویلا رمضان المبارک دیا راتاں نبی علیہ السلام مسجد نبوی اندر اعتکاف فرما رہے ہیں تے مومنہ دی اما جان حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا تشریف لے آئیاں. نبی پاک نہ آ کے ملاقات فرمائے, جو ضروری گفتگو فرمانا چاندیا سن گل کیتے فارغ ہوئیاں. پیارے پیغمبر علیہ السلام آپ مسجد دے دروازے تک چھڑن واسطے تشریف لے جا رہے ہیں. آقا مسجد دے دروازے جو پہنچے, گلی چو دو صحابی گزر دینے آپ فرما دینے گل سنو. جی آقا. فرمایا اے میری بیوی ہے. اللہ اللہ, اینی احتیاط, اے میری بیوی. صحابان نے سونے ہو تو اڈے بارے والا کو بندہ سوچ سکتا ہے, کو تصور کر سکتا ہے. اور میرا عقیدہ نبی پاک دے بارے سوچنا تے بڑی دور دی گل ہے, تصور بھی گناہ ہے. حضور علیہ السلام فرماندے نے گل سنو. جی آقا. فرمایا اے میری بیوی ہے. سونے ہو تو اڈے بارے والا کو تصور کر سکتا ہے, کو سوچ سکتا ہے. تے نبی علیہ السلام فرماندے نے گل ایوے شیطان انسان دے جسم اندر انج چل دے جویں خون گردش کردا ہے. میں تاں تانوں دس دیتا ہے کہ کتے شیطان تواڈے دل وچ اے نہ وسوسہ پیدا کر دیوے کہ رات دے اندھیرے اندر محمد مصطفیٰ پتہ نہیں کیڑی عورت دے لاگے کھڑے نے. یعنی پیغمبر علیہ السلام نے اس شریعت دے اندر امت دی رہنمائی فرمائی ہے. سیدہ مریم فرماندیاں نے پاویں کڈا چنگا پاویں کڈا نیک تینوں انج میرے سامنے نہیں سی آنا چاہیے. تے آن والا کی آندا ہے بی بی جو تو سمجھیے میں او نہیں, جو تو سمجھیے میں او نہیں, تے جو میں وہاں او تو نہیں سمجھ سکے. کون ہے تو؟ تے آندے نے انما انا رسول رب کے, انما انا رسول رب کے لے آہا بالا کے غلام زکی. میں تے اللہ دا بھیجیا فرشتہ آیا تے تینوں بیٹے دیاں خوشخبریاں سنان واسطے آیا. سیدہ فرماندیاں نے کیویں دیاں گلاں کرنا. اولاد جنن واسطے دو طریقے نے, ایک جائز ہے ایک نجائز ہے, ایک حلال ہے ایک حرام ہے. تے میں انہاں دوواں طریقیاں جو کوئی طریقہ بھی اختیار نہیں کیتا. حلال طریقہ نکاح ہے, میں نکاح بھی نہیں کیتا. نجائز طریقہ برائی ہے, میں برائی دے لاگے بھی نہیں گئے. تے میں والا بیٹے نو کیویں جنم دے آنگے. کہن لگا بی بی اگلی گل دا مینوں نہیں پتا, میں تے سنیا دین آیا واں, تو لین والی جانے او دین والا جانے. میں تے سنیا دین آیا, تو لین والی جانے رحمان دین والا جانے. پھر میرے رب نے اپنی قدرت دے کرشمے دکھائے. اللہ ذوالجلال والاکرام نے سیدنا جناب عیسیٰ علیہ السلام نو اپنی قدرت کاملہ دے نال سیدہ مریم دی گود اندر پایا. سبحان اللہ. پریشانی دی اس حد تک تسی اندازہ فرما لو کہ سیدہ مریم فرما رہی ہیں یا لیتنی متو قبل ھذا, یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا.
کاش میں اج دا دن آن تو پہلا مر گئی ہوندے۔ اولاداں والیو جان دیو نا جدی جوان بیٹی دی عصمت تے عزت والی چادر تے داغ لگ جائے اونا ماپیاں دا معاشرے اندر منہ کڈنا جرم بن جاندا ہے، اونا بھائیاں دا معاشرے اندر زندہ رہنا جرم بن جاندا ہے۔ جس جوان بیٹی دی عصمت تار تار ہو جائے اس بیٹی دا معاشرے اندر رہنا گناہ سمجھیا جاندا ہے۔ سیدہ مریم نے فرمان دیا نے یا لیتنی متو قبل ھذا، دعا کر اللہ ہر ایک دی بیٹی دی عزت دی آپ حفاظت فرمائے۔ اللہ اسی بڑے گناہگار تے بڑے خطاکار تے بڑے سیاکار ہاں، اللہ تینوں تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی جس معاشرے تے جس دور جو اسی گزر رہے ہیں نہ گھر کسے دی عزت محفوظ ہے تے نہ باہر کسے دی عزت محفوظ ہے۔ عرشاں والے ساڈیاں سارے دیاں بیٹیاں ساڈیاں بہناں تے ساڈیاں ماواں دی عزت دی قدم قدم تے حفاظت فرما لے۔ فرمان دیا نے یا لیتنی متو قبل ھذا، کاش میں اج دا دن آن تو پہلا مر گئی ہوندے، میں مٹی نال مٹی ہو گئی ہوندی، میں قوم دے سامنے جاواں گی تے کیڑا منہ لے کے جاواں گی۔ یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا۔ اللہ ذوالجلال فرما رہے نے میری بندی پریشان نہیں ہونا، یا اللہ کراں گے۔ فرمایا آ پانی دا چشمہ ابل پیا، پانی پی لے تے آ کھجور دا سکا جا پرانا تنا کھلوتا اینو پھڑ کے ہلاؤ، وَحُزِّی إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا وَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا۔ مریم اے کھجور دا تنا اینو پھڑ کے چنگی طرح ہلاواں گی یا اللہ، سکا تنا تے کی ہوئے گا؟ فرمایا ہلانا تیرا کم میں، اتوں تازہ کھجوراں گرانا عرش والے رب دا کم میں۔ ہلاتے سہی تنا ہلایا کھجوراں ڈگیاں، فرمایا ہن انج کر کھجوراں کھا لے پانی پی لے، پتر نو اٹھا لے، اکھاں ٹھنڈیاں کر لے، قوم وال چلی جا۔ یا اللہ کی جواب دیاں گی، کیڑا منہ لے کے جاواں، میں لوکاں نو کی جا کے آکھاں گے؟ فرمایا پریشان نہیں ہونا، اللہ آکھاں گی۔ فرمایا تو کچھ نہ آکھی، میں آپ ہی اخوا لواں گا۔ سبحان اللہ، تو نہ بولے میں آپ ہی بلوا لواں گا تے اخوا لواں گا۔ تو کی گانا انی نذرت للرحمن صوما، میں چپ دا روزہ رکھیا، میں چپ دا روزہ رکھیا۔ پتر چکیا پانی پیتا ہے، کھجوراں کھا لیاں نے، قوم وال ٹر گئی۔ جننے منہ اونیاں گلاں، کسے دیندار کرانے خدا نہ خواستہ، اللہ نہ کرے، ہزار بار نہ کرے، اوہی جرم، اوہی گناہ، اوہی غلطی معاشرے دا کوئی عام فرد کرے، لوگ دے ال توجہ نہیں کر دے، اوہی غلطی یا اس تو بھی کم کسے دیندار کرانے دے اندر خدا نہ خواستہ آ جائے تے آسمان سر تے اٹھا لیندے نے،
لو جناب فلانے نے اے کر دیتا فلانے نے اے کر دیتا تاڑیاں وجن ڈیاں نے تماشا لگ گیا اے نیکاں دی بدنامی اتے نیکاں دی بدنامی اتے خوشیاں کرن ہزاراں بے شرمانو شرم نہ آوے اپنیاں کی کاراں بچہ گود اندرے گھر تشریف لے آئیاں جن نے منہ اونیاں گلاں زبانہ نہیں رہ گئیاں سٹین گنا بن گئیاں نے زبانہ نہیں رہ گئیاں تلواراں بن گئیاں نے کوئی آدھا نہیں مریم ہنیر پائے نعوذ باللہ تیری ماں تے انج دی نہیں سے تیرا باپ تے انج دا نہیں سے تیرے پرا تے بڑے چنگے تے نیک سن انج دے نہیں سن نی مریم تو کی ہنیر ماریا تے سیدہ مریم پریشان نے ہے چوب نے فرمان دیا نے وَأَشَارَتْ إِلَيْهِ منو نہ پوچھو آن والے نو ہی پوچھ لو انہاں آکھیا نالے نعوذ باللہ غلطی گناہ تے نجائز بچہ لے کے آئی ہے استغفر اللہ العیاذ باللہ تے نالے سانو پہلیاں بجھان نہیں ہیں پیدے کو لو پوچھ لو کدی دودھ پیندے بچے بھی بولے اور ہے بھی حقیقت ہے دودھ پیندے بچے کدی بولے بولو تو ساں تے چھڑیا تسی تے بولو دودھ پیندے بچے کدی بولے نہیں فرمایا فَأَشَارَتْ إِلَيْهِ انہوں ہی پوچھو اور میں کہا کرنا بڑے بڑے خطیب جلسے آندے تسی ویندے ہو پروگرام علماء کرام دے وعدے لے گئے اشتہار چھاپے گئے فلیکساں بنائیاں گئیاں کھانیاں دا انتظام کیتا گیا اسٹیج لگائے گئے نعریاں دا استقبال کیتا گیا لو جناب پھلاں دیاں پتیاں نچھاور کیتیاں گئیاں مولوی صاحب دے گال چو پھلاں دے ہار پائے جا رہے نے تے میں قربان جاواں ایک ایوی خطیب جے پنڈ سارا کٹھا ویڑا بھریا ہویا تے خطیب صاحب ماں دا دودھ پیندے نے سبحان اللہ خطیب صاحب ماں دا دودھ پیندے نے کوئی کسے طرح بول دا کوئی کسے طرح بول دا تے اچانک خطیب اپنے چہرے نو قوم وال موڑ کے فرماندے نے انی عبداللہ میری ماں تے الزام لگانے والوں میری ماں تے بہتان تراشیاں کرنے والوں الزام تراشیاں کرنے والوں انی عبداللہ میری ماں دا قصور کوئی نہیں میری ماں پاکیزہ ہے انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبی وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا ماشاءاللہ پسوری صاحب آ گئے میں گل اپنی ہون چھتی مکا دینا توجہ فرمایا جی ذرا این سیدہ مریم تے جناب عیسیٰ یعنی اللہ اپنی قدرت دے کرشمے دکھان دینے میں قربان جاواں جدوں واری آئی میرے تے تواڈے آقا جناب محمد علیہ السلام دی بدر دی جنگ وچ نا لڑدیا حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ دشمن دا ایک تیر آیا تے سیدھا آپ دی اکھ وچ لگدا دشمن دا تیر جناب قتادہ دی اکھ وچ لگدا تے اکھ دا ڈیلا چہرے تے لٹک پیندا صحابہ پریشان نے آپ خود زخمی تے پریشان نے کئی ساتھی کہن لگے انج کرو اے اکھ دا ڈیلا
وینا کٹ دیو، زخم آہستہ آہستہ نارمل ہو جائے گا، ٹھیک ہو جائے گا، چلو تکلیف تو بچ جائے گا۔ تے جناب قتادہ فرما دینے نہیں نہ کٹو، مینوں میرے مصطفیٰ کو لے چلو۔ سبحان، پیر کامل ہونا چاہیے، بولو پیر کامل ہونا چاہیے، اور اے کامل پیر دے دعا کرو اللہ اس پیر دے لڑ سانو بھی لا چھڑے تے سونیا اے دے تے ہی سانو موت نصیب فرما دے۔ اسے واسطے سیانے آندے نا پانی پیئے پون کے تے مرشد پھڑیے اور اساں الحمدللہ چن کے پھڑیا۔ جس جیسا کائنات وچ رب نے دوجا بنایا ہی کوئی نہیں، اور عبد الصمد اللہ دی قبر تے رحمت دی برخا نازل فرمائے۔ بڑی پیاری ایک گل کریا کر دے سن، ایک آمدناواں دی گالے پہ راضی ہونے سن سن کے، ایک آمدناواں دی گالے پہ راضی ہونے سن سن کے، کہندے پانی پیو پون کے، کہندے پانی پیو پون کے، نالے مرشد پھڑیو چون چون کے، اساں چون کے جے مرشد پھڑیا، اساں چون کے جے مرشد پھڑیا، جیدہ سب نالو اچا ستارہ ہے، اساں چون کے جے مرشد پھڑیا، جیدہ سب نالو اچا ستارہ ہے، ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے، جیڑا لڑ اس دے لگ جاوے اونوں ملنا عجب نظارہ ہے۔ جیڑا لڑ اس اللہ سانو اس نبی دے لڑ لا چھڑے، جیڑا لڑ اس دے لگ جاوے اونوں ملنا عجب نظارہ ہے۔ لوکی مرشد پھڑ دے نے چھوٹے، لوکی مرشد پھڑ دے نے چھوٹے، ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں، لوکی مرشد پھڑ دے نے چھوٹے، ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں، ساڈا مرشد کملی والا، ساڈا مرشد کملی والا، ساڈا مرشد کملی والا، جدے جیا جگ وچ ہور نہیں۔ کون؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشہ نازل فرمانا۔ اللہ ذوالجلال نے انبیاء علیہ السلام نو ایسے دلائل، ایسے براہین عطا فرمائے نے کہ لوگ ویکھ کے گل پھر آ کے قسمت تے مک دیئے، نصیباں تے مقدرہ تے مک دیئے، لوگ ویکھ کے اللہ ذوالجلال دے اور او دے احکامات دے اور او دے رسولان دے فرما بردار تے تابعدار بن جاندے نے۔ میرے بھائیو، میرے برادر، آئیے رب نے جیسا راہبر، جیسا رہنما، جیسا مقتدا، جیسا پیشوا سانو عطا فرمایا، الحمدللہ سانو اس بات تے فخر ہے کہ ساڈے مصطفیٰ جیسا کائنات اندر رب نے دوجا بنایا کوئی نہیں۔ مصطفیٰ تے جو کتاب نازل فرمائی اس کتاب جیسی کائنات اندر دوسری کتاب کوئی نہیں، یعنی قرآن بھی اللہ تے صاحب قرآن بھی اللہ، یہ دونوں اپنے سجے کھبے ہاتھ دے اندر پکڑ لو، انشاءاللہ دنیا اندر بھی عزت ملے گی، قبر حشر اندر بھی عظمت نصیب ہوئے گی۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔